نبی پاک دی ایک حدیث ہے جامع ترمذی اندر، امام ترمذی رحمت اللہ علیہ نے نا کتاب الزہد کے اندر اس حدیث کو نقل فرمایا ہے. شاید پہلے بھی تساں سنی ہوئے، لیکن بڑی ہی پیاری روایت ہے. اللہ کو دعا ہے کہ اللہ سنو سنن تو بعد عمل دی توفیق عطا فرمائے. حدیث دے راوی امیر المومنین فی الحدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر ایک دن بیٹھے ہوئے سن، میرے محبوب پیغمبر تشریف فرما سن. او میرے دوستوں میرے بھائیوں گل سنن والی جے تے گل بھی آمنہ دے لال دی، گل بھی ساری کائنات دے سردار پیغمبر محمد دی صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے نبی مسجد نبوی اندر تشریف فرمانے، صحابہ اکرام بیٹھے ہوئے نے. آپ فرماندے نے اے میرے صحابیو کیڑا بندہ ہے جیڑا تھوڑے وچوں میرے نال وعدہ کرے کہ جڑے چند جملے میں بیان کرن لگا او بندہ انہاں جملیاں نو یاد بھی کرے گا، انہاں اتے عمل بھی کرے گا، پھر انہاں جملیاں نو دوسرے لوگاں تک بھی پہنچا دے گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دے قریب ہی بیٹھا ہویا سی، میں اپنا ہاتھ کھڑا کر دیتا، فرمایا اللہ دے نبی جی ایک کام ابو ہریرہ کرے گا، تسی کلمے تے بولو نا، تسی گلاں تے کرو نا، تسی جملے تے ارشاد فرماؤ نا. ابو ہریرہ توڑی زبان چو نکلے ہوئے کلمات نو یاد بھی کرے گا، انہاں اتے عمل بھی کرے گا، اور ابو ہریرہ انہاں کلمیاں نو دنیا دے کونے کونے تے پہنچا دے گا. اور واقعتاً ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حق ادا کیتا ہے. میرے دوستوں نبی پاک دیاں باتاں یاد کرنے وچ اگر سب تو پہلا نمبر ہے تو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا نبی پاک نال وقت بڑا تھوڑا گزارے ہے، ایویں 2-2.5 سال دا عرصہ میرے نبی دی مائیت اندر گزارے ہے، تقریباً 8 یا 7 ہجری ہے جدو ابو ہریرہ نے میرے نبی دا کلمہ پڑھیا تے مسلمان ہویا ہے. لیکن وہ 2-2.5 سال دے اندر ایک لمحہ بھی ایسا نہیں جدو ابو ہریرہ میرے نبی کولوں سائڈ تے ہویا ہوئے. جے رات پہ گئی تے ابو ہریرہ میرے نبی دی چوکھٹ تے آرام کر رہے ہیں، جے دن ہویا جدھر مصطفیٰ جا رہے نے ابو ہریرہ ادھر ہی جا رہے ہیں. اس کر کے اللہ دے نبی نو بھی پورا یقین سی کہ ابو ہریرہ نے ذمہ داری چک لئی تے ابو ہریرہ اینو ادا کر کے ہی چھڈے گا. نبی پاک نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ پکڑ لیا. انج کر کے میرے دوستو ذرا غور کرنا، اے ہاتھ سجا میرے پاک پیغمبر نے ابو ہریرہ دا اپنے ہاتھ وچ پکڑ لیا. انج ابو ہریرہ دیاں انگلیاں کھلیاں ہوئیاں نے، انج ہاتھے فعد خمسا جویں ہاتھ دیاں 5 انگلیاں نے میرے پاک پیغمبر نے ابو ہریرہ دیاں انگلیاں تے 5 گلاں شمار کروا دیتیاں. فرمایا ابو ہریرہ تو ذمہ داری تے چک لئیے، تو نیت تے کر لئیے، میں محمد تینو سبق انج دا سکھاواں گا تینو یاد آپے ہی ہو جائے گا، عمل تو کر چھڈی تے اگے بیان کر چھڈی. ابو ہریرہ نے ہاتھ نبی دے ہاتھ اندر دے دیتا. کنی قسمت والا ہاتھ جڑا نبی دے ہاتھ اندر آ گیا نا. انج کر کے نبی پاک نے ہاتھ پکڑے ہے، وعد خمسا آپ نے انج کر کے ہاتھاں دیاں انگلیاں تے گلاں شمار کرنیاں شروع کر دیتیاں تے 5 گلاں شمار کیتیاں. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے جڑی پہلی گل کیتی آپ فرماندے نے آپ نے حضرت ابو ہریرہ دی چھوٹی انگلی بند کر دیتی اور فرمایا ابو ہریرہ اتق المحارم تکن عبد اللہ. فرمایا ابو ہریرہ
جڑے کم اللہ نے حرام کر دیتے نے، جڑیاں کماں نو اللہ پاک نے بریا جانے ہیں، جڑیاں گلاں قرآن دے اندر منع کر دتیاں گئیاں نے، ابو ہریرہ انہاں کولوں بچ جائیں۔ ہن میرے نبی دے صحابہ ہور بھی بیٹھے ہوئے نے، لیکن میرے نبی مخاطب ابو ہریرہ نال نے، چونکہ ابو ہریرہ نو گلاں یاد بھی کروانیاں سی، ابو ہریرہ دے دل دے اندر بٹھانیاں بھی سی نام۔ آپ فرماندے نے ابو ہریرہ جڑے کم اللہ نے حرام کیتے نے انہاں کولوں بچ جائیں تو دنیا دا بڑا وڈا عبادت گزار بن جائے گا۔ اللہ اکبر، غور کرنا میرے دوستان، کئی بندے حرام کماں دا ارتکاب بھی کیتی جاندے نے، کئی میرے دوست بھائی حرام دا مال کھادی بھی جا رہے نے، نمازاں بھی پڑھی جا رہے نے، روزے بھی رکھی جا رہے نے، حج بھی کیتی جا رہے نے، اور جناب خرچ بھی کیتی جا رہے نے، لیکن سلسلہ سارا حرام والا، کمائی ساری حرام والی، طریقہ کار سارا حرام والا، کام سارے حرام والے۔ اللہ نے منع کیتا ہے بھی حرام کام نہیں کرنے، فرمایا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ اللہ فرماندے نے جی میرے کولوں پوچھو نا میں رب نے کی حرام کیتا ہے تو اللہ رب العزت فرماندے نے بیگم کوٹ والے ہو میں رب نے شراب نو حرام کر دیتا ہے، تے شراب دے متعلقہ جنیاں بھی چیزاں نے اللہ کہندے نے میں ساریاں دیاں ساریاں حرام کر دتیاں نے۔ اور جگہ دے پیر نے فرمایا رب دا قرآن پہ دستا ہے، اللہ پاک کہندے نے میں جوے نو حرام کر دیتا ہے۔ جڑیاں شرطاں لا کے بیٹھ جاندے ہو نا، کتے مجلس دے اندر بیٹھ کے شرط لائی تاش کھیلن لگ پے، کسے مجلس دے اندر بیٹھ کے شرط لائی کھڈی کھڈا کھیڈن لگ پے، کسے مجے بابیاں نو زیادہ عادت ہوندی ویلے ہوندے نے نا تے کتے نہ کتے رونق لا کے بیٹھ جاندے نے تے شرط لا لئی بھویں چھوٹی لائی تے بھویں وڈی لائی۔ فرمایا والمیسر، بزرگو گل سن لو اللہ نے جوے نو حرام قرار دے دیتا ہے، والازلام اللہ فرماندے نے جڑے لوگ ایویں بیٹھے تیر تکے چلان لگ پیندے نے میں انہاں نو ہی حرام کر دیتا ہے۔ لوگوں اللہ پاک کہندے نے قبراں دے جا کے مجاور بن کے بیٹھنا میں رب نے انہاں نو ہی حرام کر دیتا ہے۔ کوئی بندہ جا کے قبر تے چاڑا پونجا کرن دی کوشش نہ کرے، کوئی بندہ قبراں تے جا کے مصلا وچھا کے بیٹھن دی کوشش نہ کرے۔ فرمایا وہ عبادت کرن دی جگہ نہیں، عبادت کرن دی جگہ سی مسجد نو بنایا تے کوئی بندہ قبراں تے جا کے عبادت کرن دی کوشش نہ کرے۔ والانصاب والازلام میرے دوستو شراب نال تے ہو سکتا ہے جھٹ ذائقہ مل جائے، جوے نال ہو سکتا ہے وقتی فائدہ ہو جائے، مینوں اے دسو قبراں تے جا کے مجاور بن کے بیٹھن نال کی فائدہ ہوندا ہے؟ ایویں جناب لگے جاندے ہاں اپنے تیر وچوں کمان چلان دا کی فائدہ ہوندا ہے؟ اے تے گلاں بے فائدہ نے، دنیا اندر فائدہ کوئی نہیں، آخرت اندر نقصان بڑا ہے۔ فرمایا لوگوں ایک کم اللہ نے حرام کیتے نے، جے عبادت گزار بننا جے، جے تہجد گزار بننا جے، جے اللہ دے ہاں بڑے چنگے بننا جے، جڑے کم اللہ نے حرام کیتے نے انہاں دے قریب بھی نہ جایا جے۔ ایک کام تے چھڈنے پینے، شرک نو اللہ نے حرام قرار دیتا ہے۔ ایویں کسے بندے نو جاندیاں لگیا بہندیاں اٹھدیاں مارنا بھی رب نے حرام کر دیتا ہے۔ فرمایا کسے جان نو بغیر کسے وجہ تو ضائع نہ کرو، اے بھی اللہ نے حرام کیتا ہے۔ تے ماپیاں دی نافرمانی بھی اللہ نے حرام کیتی، تے اولاد دے نال بد سلوکی بھی اللہ نے حرام کیتی ہے۔ میرے دوستو کنیاں کو گلاں دسانا، ہمسایہ نال چنگا سلوک نہ کریں، یہ بھی اللہ نے حرام کر دیتا ہے۔ فرمایا لوگوں اللہ پاک نے جڑے کم حرام کیتے نے انہاں تو بچ جاؤ، تسی بڑے بڑے عبادت گزار بن جاؤ گے۔ میرے دوستو گل سمجھن والی ہے، مقصد اے عام کلیاں نمازاں پڑھیاں بندہ وڈا عبادت گزار نہیں جے بندا، کلے روزے رکھیاں بندہ وڈا عبادت گزار نہیں
जे बनता, कलियां कुर्बानियां कीतियां बंदा वड्डा इबादत गुजार नहीं जे बनता। भावें 100 टल्ला दे राज कुर्बान कर दे, जे हराम कम्मा दा इर्तिकाब नहीं छड्डेगा तेरियां इबादतां किसे खाते नहीं हो पैनियां। हाँ अल्लाह दा हुक्म जरूर है, या अय्युहन्नासु बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लाह पाक ने मेरी इबादत करो, अल्लाह पाक कहते ने मेरे दर ते आओ, मेरे दर ते अपना सर झुकाओ। अल्लाह सोने क्यों? अल्लाह फरमाते हैं क्योंकि मैं तोड़ा खालिक, मैं तोड़ा राज़िक, मैं तोड़ा दाता। अल्लाह फिर की होएगा जदों तेरियां इबादतां करांगे? अल्लाह फरमाते हैं फिर तुसीं मेरे कोलों डरन वाले बन जाओगे। ते नबी पाक ने आखिरी गल तो जनाब गल दा आगाज कीता है, फरमाया लोगो अल्लाह कोलों डरन वाले बन जाओ ते फिर वाकई तुसी इबादत गुजार बन जाओगे। अल इस्मु मा हाका फी सदरिका, कायनात दे इमाम नबी ने फरमाया गुनाह ओ हुंदा है जेड़ा तू करन लगे ते तेरा दिल खड़का करे, तेरे दिलों आवाज आए भी ये काम चंगा नहीं, आंधियां गवांधियां तो बचना है, ये काम अच्छा नहीं, मैं मौलवी साहब तो अपनी अख नूं बचाना है, ये काम चंगा नहीं, मैं अपने रिश्तेदारां तो बच के काम करना है, ये काम अच्छा नहीं, मैं अपने दोस्तां बेलियां यारां तो बच के काम करना है। अल इस्मु मा हाका फी सदरिका, जिन्हें उत्ते तेरा दिल खड़के वो काम चंगा नहीं होता, वो काम हराम वाला होंदा है, उन्हें तो बच जा, अल्लाह तेनू दुनिया का बड़ा इबादत गुजार बना देगा। तो दुनिया तो जाएगा ना, तेनू आवाज आएगी या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजी इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। जे चंगे काम करके जाएगा तो आवाज इन जाएगी। पर मेरे दोस्तों अज असी दुनिया तो घबरा जाने, दुनिया के मामलात तो घबरा जाने, दुनिया दी दिक्कतां परेशानियां तो घबरा जाने। असी फिर की सोचने, असी कहने यार इन्हां परेशानियां तो बेहतर है अपना गला घुट के बंदा आपे ही मर जाए। कई बंदे दुनिया तो इन्ने दुखी होंदे ने, वो अपनी जान गंवाण की कोशिश करते हैं, अपनी जान गंवा बैठते हैं, अपने हथों ही अपना कत्ल कर देंगे ने। और अपने हथों अपना कत्ल करना यह भी इस्लाम ने हराम कर दिता है। कोई बंदा जान बुझ के ऐसी चीज का इस्तेमाल नहीं कर सकता जिधर मौत वाक़या हो जाए। तो जिहड़ा बंदा एक काम करेगा, कायनात दे इमाम नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दरबार के अंदर एक ऐसा बंदा लिया गया जिन्हें अपने हथी अपना कत्ल किया सी। आपने फरमाया नूं लै जाओ, मैं मुहम्मद ने दी नमाज़े जनाजा भी नहीं पढ़ानी। यह भी तो काम हराम है ना। और इस वक्त साडे मुल्क के अंदर बेतहाशा खुदकुशियां हो रही हैं। जे मर के भी फिर सुकून ना मिला तो फिर किधर जावा। और जेड़ा बंदा दुनिया तो घबरा के अपनी जान जाया करता है ना, इंज समझो ने दुनिया दी मुशक्कतां नालों ज्यादा मुशक्कतां अगे सेल रही, फिर उनकी कोई जान छुट्टन नहीं लगी। इतने तक अगर मुशक्कतां बर्दाश्त करके अल्लाह अल्लाह करके अपनी मौत अल्लाह वालों आ जाए, बंदा मर जाए ना, हो सकता है बात तो आसानी हो जाए। जे तो तंगियां तो भजया कि शायद गल बन जाए, वो अगे भाई कबर ने काबू कर लेना, कबर छड़ेगी, माशर का मैदान काबू कर लेगा, माशर के मैदान चो जान छुटेगी तो जहन्नम का बालन काबू कर लेगा, उस अग के अंदर उनके मुंह सुट दिता जाए। तो भाई नबी पाक दी हदीस का पहला जुमला इत्तकिल महारिम तकुन आबुदन नास, इन अंदर खैर ही खैर बरकत ही बरकत रहमत ही रहमत। जरा अपने आप इस जुमले ते तवज्जो ते करा के वेख, जरा हराम कम्मा तो बच के ते वेख, जे तेरियां दुनिया दियां सारियां उलझना खत्म ना हो जान ते फिर कई। मेरे महबूब पैगंबर दी हदीस का एक एक जुमला पूरी कायनात नालों बेहतर है। फरमाया इत्तकिल महारिमा तकुन आबुदन नास। फरमाया लोगों जिस काम जेड़े कमां नूं अल्लाह ने हराम कर दिता उन्हां तो बच जाओ, तुसी दुनिया दे वड्डे इबादत गुजार बन जाओगे।